مانتا واسطے دعا کرنا نہیں باہر ہے اللہ پاک شفا اسپتال داخل ہے میری بیوی بیمار ہے انشاءاللہ بیماروں واسطے پریشان لوگوں واسطے دعا کرو۔ اے ساڈے بھائی نے مستری سلیم صاحب، انہاں دی اہلیہ بھی بیمار نے تے انہاں دی والدہ بھی بڑی سخت بیمار نے۔ وہ خالہ جی نال ساڈا بھی بڑا تعلق ہے، بڑی ماشاءاللہ ایمان والی خاتون نے، مستری یحییٰ صاحب رحمت اللہ علیہ انہاں دی بیوی۔ دعا کرو کہ اللہ جتنے بیمار نے اللہ سب نو شفا کاملہ عطا فرمائے، اور جڑے فوت ہو گئے نے اللہ انہاں دی آخرت بہتر کرے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم۔ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما، اللہ جی بیماروں شفا عطا فرما۔ اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتوں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے، اللہ جی اپنی رحمت نال شفا عطا فرما۔ اے میرے اللہ اپنی رحمت نال شفا کاملہ عطا فرما۔ اللہ جی سر دے بالاں تو لے کے پیراں دے ناخن تک ساڈے جسماں دے وچوں ایک ایک بیماری نو ایک ایک وائرس نو نکال دے، اللہ جی مکمل تندرستیاں عطا فرما۔ اے میرے اللہ مکمل تندرستیاں عطا فرما۔ یا اللہ ہمیشہ ہمیشہ واسطے فار ایور تا حیات تندرستیاں عطا فرما۔ اے میرے اللہ ساڈے ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ اللہ جی دنیا دے مظلوماں دی مدد فرما۔ اے میرے اللہ جتنے بھی بے اولاد نے اللہ اپنی رحمت نل سب نو نیک صالح نرینہ اولاد عطا فرما۔ اے میرے اللہ جنہاں بہناں کول ویر نہیں انہوں نیک ویر عطا فرما، جنہاں بہناں دے ویر فوت ہو گئے اللہ انہوں بہناں نو صبر جمیل عطا فرما، نعم البدل عطا فرما۔ یا اللہ جنہاں کول بیٹے بیٹیاں موجود نے اکھاں دی ٹھنڈک بنا، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا
قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ جی ساڈے بچیاں نوں نیک بنا دے، حافظ قرآن بنا، باعمل عالم دین بنا، نیک متقی پرہیزگار بنا۔ یا اللہ اس مسجد مدرسے نوں قیامت تک آباد فرما۔ اے اللہ اس ساڈے والد محترم مولانا عبدالخالق سلفی رحمت اللہ علیہ انہاں واسطے صدقہ جاری ہے۔ یا اللہ انہاں نوں قبر اندر جنت دا ماحول عطا فرما۔ اللہ انہاں دی مغفرت فرما۔ اے میرے اللہ جنت وچ اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ جتنے بھی اس مدرسے دے معاونین نے اللہ سب کا تعاون قبول و منظور فرما۔ اے میرے اللہ انہاں دے مال اندر، جان اندر، اولاد اندر رحمتاں برکتاں فرما۔ یا اللہ ساڑے چکے ہوئے ہتھاں نوں قبول فرما۔ اللہ سب دے آسانیاں پیدا فرما، سب دی مشکلاں آسان فرما، سب دی تنگ دستیاں دور فرما، سب نوں رزق حلال عطا فرما۔ اے میرے اللہ ظالماں دے ظلم کو بچا، سازشیاں دی سازش تو بچا۔ اے میرے اللہ سانو سب نوں حاسدین دے حسد تو بچا۔ اللہ جی دنیا و آخرت دی کامیابیاں عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ اے میرے اللہ بھائی سلیم مصری عبدالعظیم اللہ انہاں دی والدہ محترمہ نوں مکمل تندرستی عطا فرما۔ بھائی سلیم دی بیوی نوں تندرستی عطا فرما۔ تمام بیماراں نوں کلی شفا عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلى آله وأصحابه أجمعين۔